پاکستان دے وچ بڑے اچھے ایسے یوٹیوبر نیں جیہڑے کہ اپنے ولاگ اپلوڈ کردے نیں۔ بڑیاں بڑیاں اوہناں دیاں اچھیاں گلاں ہوندیاں نیں، بڑیاں اچھیاں ویڈیو ہوندیاں نیں، اور جنہاں دیاں اچھیاں ویڈیو ہوندیاں نیں، اوہناں نوں سلام تے سلوٹ پیش کرنے آں جی اسیں۔ تے باقی اوہ یوٹیوبر یا اوہ ولاگر جیہڑے معاشرے دے وچ گند پھیلاندے نیں نا، خدارا باز آ جاؤ، مرنا جے، قبر چ جانا جے، اور منکر نکیر نوں سوالاں دے جواب وی دینے جے۔ ایہہ نہ ہوئے کہ جناب قبر دے اندر چھتر پئے وجدے ہون۔ ایہہ نچنا، گانا، ٹپنا، ایکٹنگ کرنا، ایہہ کوئی انساناں والا کم نہیں۔ اوہ ویو تے مل جاندے، جس طرح ویو ملنے جے نا، ایہہ ذہن چ رکھیو، اگے جا کے چھتر وی انج ای وجنے جے۔ اگے جا کے رب نے جدوں سوال کرنا اے نا، من ربک، من دینک، من نبیک، تے کی جواب دؤ گے؟ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ پورب کلیر، اور تسیں ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ دیس ماہی دا وسدا، کوئی روندا تے کوئی ہسدا۔ اج دا جی ساڈا موضوع اے یوٹیوب دے حوالے دے نال کہ پاکستان دے وچ بڑے اچھے ایسے یوٹیوبر نیں جیہڑے کہ اپنے ولاگ اپلوڈ کردے نیں۔ بڑیاں بڑیاں اوہناں دیاں اچھیاں گلاں ہوندیاں نیں، بڑیاں اچھیاں ویڈیو ہوندیاں نیں، اور جنہاں دیاں اچھیاں ویڈیو ہوندیاں نیں، اوہناں نوں سلام تے سلوٹ پیش کرنے آں جی اسیں کہ انج شیرو ڈٹے رہو، اچھیاں ویڈیو بناندے رہو، اوہدے نال تہاڈی روزی روٹی وی چلدی رہے گی تے معاشرے دے وچ تہانوں عزت وی ملدی رہے گی۔ تے باقی اوہ یوٹیوبر یا اوہ ولاگر جیہڑے معاشرے دے وچ گند پھیلاندے نیں نا، خدارا باز آ جاؤ، مرنا جے، قبر چ جانا جے، اور منکر نکیر نوں سوالاں دے جواب وی دینے جے۔ ایہہ نہ ہوئے کہ جناب قبر دے اندر چھتر پئے وجدے ہون۔ تے ایہو جیہے ویڈیو اپلوڈ نہ کریا کرو۔ اوہ ویڈیو لوڈ کریا کرو کہ جیہدے نال معاشرے دے وچ اک اچھا پیغام جائے۔ تے اس توں بعد جی ساڈا جیہڑا موسٹ ٹاپک جیہڑا اسیں تہانوں دسنا چاہنے آں کہ یوٹیوب تے جیہڑی اے نا کامیابی، اوہ ایویں نہیں مل جاندی۔ ایہہ ساڈے کوئی ماسی پھپھی دا ویہڑا نہیں کہ جیہڑا یوٹیوب والیاں نے تہانوں کہنا کہ جناب اسیں راتوں رات تہاڈی ویڈیو نوں وائرل کر دینے آں، راتوں رات تہانوں جناب بلندیاں تے پہنچا دینے آں۔ محنت ایہدے واسطے جیہڑی اے نا بہت ضروری اے۔ تے جیہڑے دوست یوٹیوب تے کم کرن ڈئے نیں، کئیاں نوں اللہ تعالیٰ جلدی کامیابی دے دیندا اے، کئیاں نوں کامیابی واسطے ایڑی چوٹی دا زور لگانا پیندا اے۔ شارٹ کٹ رستہ تے غلط رستہ اختیار نہیں کرنا۔ ہمیشہ اپنے رب تے بھروسہ رکھنا اے اور کامیابی انشاءاللہ تہاڈے قدم چمے گی۔ غلط ویڈیو نہیں چاڑھنی، غلط کنٹینٹ نہیں بنانا۔ جس طرح کہ کجھ لوک نیں، اوہناں نوں صرف کامیابی چاہیدی اے، اوہ چاہے اپنیاں بیبیاں لین، دھیاں بھیناں لین، اوہناں نوں ایس چیز نال کوئی فرق نہیں پیندا۔ یار، اسیں اسلامی معاشرے دے وچ رہنے آں تے اسلام دے کجھ قواعد و ضوابط نیں جنہاں نوں فالو کرنا بہت ضروری اے۔ ایس واسطے ویڈیو بڑے دھیان نال چاڑھیا کرو، کامیابی انشاءاللہ ضرور ملے گی۔ فیر اوہ لوک جنہاں دے جیہڑا دل توڑ بیٹھے نیں، دل چھوٹا کر بیٹھے نیں کہ یوٹیوب تے کامیابی نہیں ملنی، یار بس دن رات محنت کرو، محنت نوں اپنا شعور بناؤ، انشاءاللہ تہانوں کامیابی جیہڑی اے اوہ ضرور ملے گی۔ کامیابی توں پچھے نہیں ہٹنا، کامیابی حاصل کر کے چھڈنی اے۔ دل بس چھوٹا نہیں کرنا۔ اور کوشش ایہہ کرو کہ تہاڈیاں ویڈیو صاف ستھریاں ہون، تہاڈی ویڈیو چ جان ہوئے، کوئی دم خم ہوئے۔ اگر بے جان جیہی ویڈیو ایویں بھوندے بھوندے ایدھر اودھر وہا دتا، کوئی اچھا پیغام نہیں دتا، تے کی فائدہ ویڈیو چاڑھن دا؟ ویڈیو دے وچ کسے نوں کجھ سکھن واسطے ملے کہ جیہڑا سامنے ساڈے بیٹھا، جیہدی اسیں گل سنن ڈئے آں، ایہہ گل کس حوالے نال کرن ڈیا، اس گل دا مقصد کی اے، ایہہ وچوں چیزاں ویکھیا کرو۔ ایہہ نچنا، گانا، ٹپنا، ایکٹنگ کرنا، ایہہ کوئی انساناں والا کم نہیں۔ چلو، کسے حد تک شغل میلہ ہو گیا، اوہ گل منن چ آندی اے، سمجھ چ آندی اے، لیکن جناب، دھیاں بھیناں نوں بے لباس کر کے، نہ سر تے دوپٹہ، نہ جناب کوئی صاف ستھرا لباس، اوہناں نوں لے آنا کہ چل توں نچ ٹپ، توں ایہو جیہا چولاں مار، کھچاں مار، سانوں غرض صرف ویو دے نال۔ اوہ ویو تے مل جاندے۔ جس طرح ویو ملنے جے نا، ایہہ ذہن چ رکھیو، اگے جا کے چھتر وی انج ای وجنے جے۔ اگے جا کے رب نے جدوں سوال کرنا اے نا، من ربک، من دینک، من نبیک، تے کی جواب دیو گے؟ کی پلے رہے گا؟ اودوں کی دسو گے کہ جی اسی نچن ٹپن ای بس آئے آں، سانوں تے کسے نے دسیا ای نہیں۔ ایس واسطے کوشش کرنی اے، صاف ستھری ویڈیو بنانی اے اور کنٹینٹ صاف ستھرا ہونا چاہیدا اے۔ کسے نوں ہٹ نہیں کرنا، کسے دی ذات نوں نشانہ نہیں بنانا۔ انشاءاللہ تہانوں لائک آن دے، تہانوں سبسکرائب آن دے، تہانوں ویو ملن دے۔ تے امید کراں گے جی ساڈیاں اج دیاں جیہڑیاں ایہہ چھوٹا سارا میسج اے، ایہہ تہانوں پسند آیا ہوئے گا۔ اگر ساڈی ویڈیو، ساڈا پیغام تہانوں چنگا لگا ہویا اے تے ویڈیو نوں لائک کرنا اے، کمنٹ سیکشن دے وچ اپنا پیارا جیہا کمنٹ کرنا اے۔ تے جیہڑے دوست چینل اتے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو، تاکہ ایہو جیہی ویڈیو جیہڑی اے، اوہ تہانوں بر وقت ملدی رہے اور پنڈ دا دیسی ماحول جیہڑا اے، اوہ اسی تہانوں وہاندے رہیے۔ ایہدے نال جی مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔